حضرت عبداللہ بن مبارک فرماندے نے بیت المقدس آ گیا اور فیصلہ بدیا میرا پراوا فیصلہ بد میری پہنے اے بھی تے ماواں نے اے بھی تے پہنا نے کہ جنہ دی زندگی دا اوڑ نہ بچھاونا قدم قدم تے قرآن لفظ لفظ تے قرآن دم دم نہ قرآن اس واسطے میں کہنا کھول تے کن سن لے میری پہنا نی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا نی تو اس جہان تے بیٹھ نہیں رہنا نی شاید اج کل موت سر تے آئی وقت بڑا ہو گیا میں ٹائم کا خیال نہیں کیتا شہری بھی ہونے والی ہے 3.5 گھنٹے تقریر ہو گئی ہے یار زندہ صحبت باقی بھائی ان الفاظ سے اتفاق کرنا ختم کرنا اللہ مینوں تے تانوں قرآن تے ربی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے.